نبی دا ویر علی صحابہ دا مشیر علی ایسا تسا سنیاں دا پیر مولا علی مولا علی ایک واقعہ آپ دی شفاعت دا سنانا چاہنا ہے اللہ اکبر آپ دے دور خلافت دی اندر ایک حبشی غلام آیا تے دل وچ مولا علی دا پیار بھی رکھدا ہے آپ دی محبت بھی رکھدا ہے پر اس نے چوری کر لئی چوری کیتی تے انہوں پھڑ کے مولا علی دے دربار وچ لے آندا گیا گواہ قائم ہو گئے چوری ثابت ہو گئی اسلام دے اندر چوری دی سزا ہے کہ اودا ہاتھ کٹیا جائے دوجی واری کرے محال سمت دا پیر کٹیا جائے چوری دی سزا ہاتھ کٹنا ہے چوری دی سزا پیر کٹنا ہے اللہ اکبر میرے مولا علی پاک نے فرمایا بے شک نعرے ساڈے لاندا ہے لیکن اینو جہنم دی اگ تو ہی بچانا ہے لہذا اینو دنیا وچ ہی ایدی سزا دتی جائے گی ہاتھ کٹوا دتا گیا اودا ہاتھ لا دتا گیا ہن ہو گیا ٹنڈا لیکن زمانے والیاں نے ویکھیا پہلیاں گلیاں وچ پیا چلدا ہے او کٹا ہاتھ چک کے کٹا بازو چک کے نعرے لاندا ہے پیا کی آندا ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا آج تے شاعری کچھ تگڑی گل کر سن تے ساڈے پیر ہی نے بندے کئی ماشاءاللہ وہ آندے نے پیر بھی ہوئی جڑا ساڈے مطابق چلے اور سجنا توجہ ہے میری طرف او دا ہتھ وڑ چھڑیا پیراں نے ہتھ وڑ چھڑیا پیراں نے پر کی نعرہ پہ لاندا ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید وہ کٹا ہاتھ بھی چکے آندا ہے واڈے سلامت رہے اللہ سلامت رکھے اونچا کر کے آکھو میں مرید ہاں علی دا تفسیر کبیر وچ واقعہ لکھیا ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا حضرت سلمان فارسی نے بیکھیا وہ بیلی ہاتھ نتی ہو جائی انہیں کیا علی پاک بڑھوایا ہے وہ تیرا ہاتھ مولا علی نے بڑھوایا تو پھر بھی نعرہ یا علی سرکار دے اب بولو تو صحیح نا نعرہ حیدری نعرہ حیدری میرے بابے تو آڑا تے کوئی نہیں نہ وڈیا نعرہ حیدری تیرا ہاتھ بڑھایا نے اجے بھی علی لی پہ کرنا ہے وہ سا کیا کیوں نہ علی علی کرا انہا جنم تو نہیں بچا لیا مالکہ جنم تو نہیں بچا لیا انہا شریعت مطابق عمل کیتا ہے پتہ لگا وہ جڑا علی دا ملانگ ہوئے علی دے پیر محمد عربی دی شریعت دا یاد آ رہا شریعت دی پائمالی کرنے والا نہیں ہوندا شریعت نو منن والا ہوندا ہے او مندا ہے نانے دی شریعت کہندی من ضرب الحدود وشکل جیوبا ودا بدا والجاہلیہ جڑے بندے نے اے کام کیتا جڑے بندے نے اے کام کیتا جڑے بندے مرثیہ کیتا اور جہالت کلام پڑھے لیسا منا ساڈے وچوں نہیں ساڈا او یہ جنے اصغر دے کے بھی قرآن پڑھیا آیا یا کوئی اللہ اونچی پانچ بار یا کو سبحان اللہ جنہیں علی اکبر جیسا جوان دے کے بھی نماز نہیں چھڑی آئی سجدے وچ سارے کٹایا آیا ساڈا او ہے جڑا صبر بھی کردا قرآن بھی پڑھدا نماز بھی پڑھدا اللہ اکبر اے نہ کیوں اشارہ نماز دی گل نہیں کیتی کئی بندے پرہیزگار میرے بھائی ہوندے نے جو آدھی اشارہ تقریر اپنی بابیاں دی کر چھڑی ہے پر نماز دی گل نہیں آکی ہے اور ساڑیاں بابیاں دی گال جدو آوے دا مطلب ہوندہ ہے قرآن دی بھی گال آ رہی ہے نماز دی بھی گال آ رہی ہے کیوں اہل بیت پنجاں نال قرآن بھی لازم ہے تے نماز بھی لازم ہے جو ہے میری طرف اس وقت انہاں دا پیار آئے دل چ بساؤ تے دل وچ جدو پکا پیار آ جائے تے بندہ نمازی بھی بن جاندہ ہے حاجی بھی بن جاندہ ہے قرآن دا کاری بھی بن جاندہ ہے تے جدے دل چ پیار نہ ہوئے نمازی بانی نہیں سکتا جنہیں چھڑے دیہڑا لانیاں ہونا چار دیہڑا تے علی علی اس واسطے کرنی ہوئے وہ کدے نمازی بن نہیں سکتا نمازی اوہی بندا ہے جدے دل وچ نبی بھی ہوئے علی بھی ہوئے علی دے بچے بھی ہون تے علی دی بیوی بھی نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری
توجہ ہے میری طرف مولا علی پاک ہاتھ وڈایا ہے حضرت سلمان کہندے نے مولا علی ہاتھ وڈائے پھر بھی علی علی پیا کرنا ہے عرض کردا انہاں مینوں بچایا نہیں جہنم تو انہاں شریعت عمل کیتا ہے نا تے اس واسطے علی علی پیا کرنا آیا پہلے دنیا چ بچاندے اے مالکا ہن جنت چ جہنم چ بچا لیا جنت چ کھڑنا ہے جنت چ کھڑنا ہے اللہ اکبر تے جا کے حضرت سلمان فارسی دا سڑیا مولا علی او ایڈا پیار کردا جے ہاتھ بھی وڈایا جے پھر بھی نا نعرے تواڈی پہ ماردا ہے صدقے جاواں یا 14ویں صدی دا بھی کوئی پیر ہوے نا تو کسی نے گال کاٹ سڑے تو باہر جاندیاں بھی اگلا پھر بھی آخدا جائے بلے میرا پیر عمر شاہ تے کوئی دوجا آ کے دسے سرکار اونوں تگڑی گل کیتی جو پھر بھی تواڈے نعرے ماں تے سرکاراں بلا کے سینے لانا ہے کہ نہیں لانا یا 14ویں صدی دا پیر ایڈا کریم ہوندا ہے تے جدا نا ہی مولا علی سی جدی مار نال پیر پیر بن دے صدقے جاواں میرے پیر علی سرکار نے اونوں بلا لیا بلا کے نا یا علی سرکار نے فرمایا تھا کٹیا ہاتھ کتے وے لیاؤ لیاندا گیا بازو رکھیا نال ہاتھ رکھیا اتے اپنا رومال رکھ چھڑیا ہاتھ گیا بھی چواز آئی علی اپنا رومال چک لے اسا تیرے صدقے وال کر چھڑیا اسا تیرے صدقے اگے کٹے ہاتھ نال پڑدا سی تے ہن ہاتھ پھر سلامت ہو گیا تے آندا سی پنج تن پاک اوے پنج تن پاک شفا والے اکسیر دی کوئی مثال نہیں جنت کو سر عرش فرش جاگیر دی کوئی لوڑ نہیں ماشاءاللہ ہمت کسی دے شاک جائے بھی لے علی ہاتھ جوڑ گئے علی ہاتھ جوڑ گئے میں قرآن پڑھ کے وے حضرت عیسیٰ علیہ السلام مٹی دا پرندہ بنا دے سن جیڑا پہلے آہائی مٹی دا پرندہ مورتی بنا کے پھوک مار دے سن او دے وچ جان آ جاندی سی او دے وچ جان آ جاندی سی سجنا اے تے قرآن دیاں گلاں نے جنہاں دی لو اللہ نال لگی ہوے ہاتھ کی بندہ دو ٹوٹے ہویا ہوے تے جوڑ چھڑ دے اللہ تیسری ہستی نے پانچ تن پاک وچ حضرت بی بی پاک